اک کھانی کہ چار؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ چٹائی تے اسیں الحمدللہ جی وچھا لئی اے، تے ہن لیا کے مشین رکھدے آں تے فیر اماں جی نے نا اپنے جیہڑے کپڑے جیہڑے اوہ سیٹ کرنے آ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ جی۔ دیکھو، دیکھو جی، صبح صبح دا ناشتہ ہو رہیا ساڈا۔ ہاں جی امی، مزہ آ رہیا؟ ہاں ماں، تہانوں وی آ رہیا؟ کنا کو مزہ آ رہیا؟ بڑا۔ اچھا۔ ہاں جی مقدس، تینوں وی؟ زبردست۔ گڈ ہو گیا۔ دیکھو جی، پتہ نہیں کی ہولی ہولی گلاں کر رہیاں امی تے مقدس۔ ہن جی تہانوں میں پچھوں چوری جا کے گلاں سنانا اے، کی کہہ رہی اے۔ اودوں پتہ چلے۔ چلو، جدوں تہاڈے گھر چ رونق بھجی پئی۔ میں کہیا دیکھیں اسیں کیہڑیاں گلاں چوری چوری ہو رہیاں نیں۔ امی تے مقدس کی گلاں کر رہے سی؟ کچھ نہیں۔ ایہہ کوئی راز دی گل اے؟ ہیں؟ کچھ نہیں۔ دس دے یار۔ اج جیہڑا اے نا، مشین وچاری دی خیر نہیں اے، ہیں؟ دو ماواں تے اک جیہڑی ہیگی مقدس۔ مقدس، پانی پائیں گھڑے چوں، پانی پلائیں مینوں۔ یار، اک میں گل سوچ رہیا مقدس، اپنی دو چھنیاں گھڑے دی آپاں دو لے ای لئی، کیونکہ اک تاں چھنی آ تھوڑی ٹٹ گئی اے تے ایہدی تے پہلے ٹٹی ہوئی اے، ہیں؟ کی خیال اے؟ میں جانا تاں ہے ای اے، تے میں کہیا نویاں دو چھنیاں لے لینیاں، ہیں؟ ہیں امی، لے لئیے دو چھنیاں؟ ہاں جی، لے لو۔ آ بھئی کوئی ٹٹی ہوئی کوئی چیز نہ وچ وڑ وڑ جاوے نا۔ کی آکھیا؟ ایہہ چھنیاں نکیاں وڈیریاں نے وچ بونڈیاں نے وچ وڑیاں۔ تے ایہہ صحیح نہیں اے؟ ایہہ نکیاں وچ بونڈیاں وڑدیاں۔ اچھا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ آہ چھنیاں پئیاں ہن جی، لیکن ایہہ صحیح نہیں لگدیاں مینوں۔ آہ گھڑیاں دیکھو نا، بہت پرانا سٹائل جیہڑا چلدا آ رہیا۔ السلام علیکم پت، کی حال چال اے؟ اچھا، مینوں چھنیاں چاہیدیاں گھڑے دیاں، تے لوہے دیاں چاہیدیاں۔ لوہے دی ہوندیاں چھنیاں؟ لوہے دی نہیں ہوندی یار۔ پہلے آلی چھنیاں ٹٹ گئیاں، آہ چھنیاں میں دیکھیاں، ایہہ صحیح نہیں مینوں لگ رہیاں۔ ایہہ یعنی کہ نا، ایہہ پلیاں جیہیاں ہیگیاں، کوئی اچھیاں دو چھنیاں دے مینوں ایہہ سائز دیاں۔ ایہہ مینوں بڑے پسند آئے دیکھ کے۔ آہ کی ہیگا؟ آہ دیکھ کدھر کی لے کے آیا۔ ایہہ چھنیاں۔ کڈھے نے، مار اوہناں دی، دکھا وچ۔ اچھا، دانے کھا رہی گڑ والے؟ ایہہ اجے مکے نہیں ہیگے اس دن دے؟ کھادے ہی نہیں۔ ہاں۔ اج کھادے۔ آہ چھنیاں دکھا مینوں پر۔ صحیح نیں ماں؟ ہاں، تھوڑے نے آکھیا وڈیریاں لا۔ ایہہ سارے توں وڈیاں ای لئیاں جیہڑیاں ہے سی، ہن آپاں چاٹی دی تھوڑی لینیاں سی۔ چنگیاں دوویاں۔ آہ دیکھ۔ اینوں کی کرنا اے؟ کیسا اے؟ ایہدے وچ پھل رکھ دیاں گے نا، پھل پئے اپنے کول۔ اینوں صاف کردے آں، کر کے تے پھل شل رکھدے آں۔ لے لا، اینوں صاف کر، چھنیاں نوں پانی چ رکھ دے۔ ہاں، فیر اتے گھڑیاں دے دے۔ پوری تے رکھ دے، آہ کنڈی دے اوپر الٹے کر کے رکھ دے، سک جان گے۔ دونے کیوں نہیں رکھ ہونے؟ تھلے اتے رکھ دے۔ اوہ الٹے کر کے پانی وچوں نکل جائے گا۔ ایتھے ٹنگ دے۔ آہ دوجا وی چک لیا۔ ایس ڈنڈے تے ٹنگ دے۔ ہے نا، سک جائے گا ہن۔ سک جائے گا، فیر ایہناں دے پھل لانے آں۔ نہیں، آپاں چاہ بنانے آں، ہیں؟ چائے، ٹھیک اے؟ چائے دے نال امی کچھ ہور کھانا؟ امی، تسیں کچھ کھانا؟ امی کہندے سیون جلیبی کھانی اے؟ سیون اپ دی بوتل پینی۔ جلیبی کھانی اے، سن لیا امی؟ جلیبی کھانی اے۔ مشین لیا، تیرا بی پی چیک کراں۔ لو جی، ایہدا ہن بی پی لو ہو گیا، کہندے میرا بی پی چیک کرو۔ میں کہیا ٹھیک اے جی۔ بھائی، ایہہ ودھ گھٹ اے تے پتہ نہیں۔ ایہی چیک کرنا، ودھ یا گھٹ، ہور ایہدے چ کی چیک ہوندا؟ لو ہو گیا۔ کی کھانی اے، دس تاں سہی۔ کچھ نہیں۔ چلو۔ 80 تے ہیگا، ایتھے سوئی آئی اے۔ 80 تے ہن لو آ کہ ودھ گھٹ؟ ایہہ لو اے، لو۔ امی دا ہائی اے۔ ہاں جی۔ میں سمجھدار ڈاکٹر ہیگا۔ اچھا۔ ہاں۔ میرا لو دسیا بی پی تے امی دا دسیا کہ بی پی ہائی اے۔ نہیں، تسی مینوں کملیاں بنایا اے کہ میں کملا ڈاکٹر ہاں؟ سپیشلسٹ ڈاکٹر ہاں بی پی دا۔ اچھا۔ السلام علیکم۔ چاچا، تیرے ورنڈ نکل آئے۔ ہاں؟ ورنڈ نکل آئے۔ اچھا۔ مینوں پتہ لگدا تسی گھر دیاں نوں تنگ کیتا، میرا ویاہ کرو۔ ہاں؟ تسی ویاہ کرنا چاہندے ہو؟ ٹھنڈا ٹھنڈا تے مٹھا مٹھا دودھ پاؤ۔ ایہہ ادھا کلو 10 دا وی پاؤ۔ ہاں، ایہہ پورا، ایہہ گھٹ نہیں کرنا۔ نہیں، نہیں کرنا۔ چلو جی، دودھ آ گیا۔ لے، سارے لمبے ہو گئے۔ مشین نے ایداں کٹیا ساریاں نوں تے سارے لمبے ہو گئے، تھک تھک۔ ساریاں دی طبیعت خراب ہوئی پئی اے۔ کداں؟ تیری وی خراب، امی دی وی خراب تے ماں دی وی ہوئی پئی اے۔ ماں دی اوداں بس ہوئی پئی۔ اوہی نا، مشین نے کٹیا تہانوں تناں نوں۔ لو جی، آہ دودھ پھڑو تے بسم اللہ پڑھو۔ نہیں، ہن تسی بنانی، میری قسم نال سر گھمی پیا۔ اینج چکر آندے پئے۔ ساڈی وی۔ سر نوں آ رہے نیں، تینوں تے نہیں نا آ رہے۔ مینوں ہی آ رہے، میں ڈگنا ہی ہاں فیر۔ تے تینوں میں پیڑا رکھ دینا، توں تے بہہ کے چاہ بنا لا۔ فیر میں ڈگ گئی اودھر تے۔ بیٹھی بیٹھی ڈگ جائیں گی، ایتھے نہیں ڈگن ڈئی تے پیڑے تے ڈگ جائیں گی۔ نہ ڈگی۔ چولہے تے نہ ڈگی تیری۔ ڈگی تے سڑ جاؤ گی۔ نہیں سڑدی۔ الحمدللہ جی، چائے میں بنا دتی اے۔ تے ایدھر ویکھو کداں پئے، مشین نے تہاڈا ایہہ حال کیتا، جداں دی بھنگ پا کے ستا ہوندا بندہ۔ بھنگ پی کے ستے تسی۔ مشین تاں بڑے چاء نال تے بڑے شوق نال رکھی سی، اک آہ ٹیک لا کے بیٹھی تے دو ماواں آہ انج ڈگیاں جداں مشین نے تہانوں بہت ماریا یا جداں بھنگ پیتی ہوندی۔ اٹھو، چاہ بن گئی جے، او لوکو، اٹھو، چاہ بن گئی جے، اٹھو، اٹھو، شابا۔ میڈم صاحب، آ جاؤ، چاہ بن گئی۔ توں وی باتھ روم چلی گئی ایں۔ سر پھاڑ لیا۔ تے تسی نہ مشین تے اینا بہنا سی۔ ہن کپ چ میری پا دے تے باقی جیویں حساب کتاب لگنا نے۔ چار بندے آپاں، تن چیزاں، پیالی اک ہور لے آؤنا میں۔ نہیں، گرم چاہ اے۔ آہ ہن تاں میں بنا کے رکھی اے۔ دیکھ بھلا گرم اے، ٹھنڈی اے۔ اج توں بعد تہانوں مشین تے نہ بہن دیو کسے نوں وی۔ جے چائے نال کسے نے روٹی کھانی اے تے دس دیو، روٹی میں لے آیا۔ کھانی کسے نے؟ نہیں کھانی؟ تسی کھانی کہ نہیں امی؟ نہیں۔ اچھا، او جی کہندے اسی نہیں کھانی۔ چلو جی، آہ روٹی کھولو، پراٹھا دوپہر دا جی، صبح دا۔ میری چاہ مینوں دے دے، آہ اتلی مینوں روٹی دے دے، آہ تھلڑی توں کھا لے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دھنیا روٹی کھان واسطے کٹ رہے ہو ماں مرچاں؟ تے دھنیا کتھے جے؟ دھنیا کوئی نہیں؟ آہ لے نی گندیاں جدوں گالاں لے آیا توں۔ ماں، ہن مینوں کوئی پتہ سی بھئی تسی چٹنی وی بنانی؟ میں تاں سالن واسطے لے کے آیا سی۔ کل دا تینوں کھجیا ہویا۔ چلو، فیر ہور لیا دیاں؟ لے آ۔ ہن لے میں جا کے فیر۔ لے آ تے کٹ کے رکھساں چا۔ چلو، میں لیا دینا۔ چلو، ہن تاں کٹن روٹی کھا لئیے، ہیں؟ ہاں، روٹی وی لے آ۔ اج اتنا آدھا لت ہی سونا۔ سوٹا ماں وڈھے نوں آپاں چٹنی کٹنی، وڈے سوٹے نوں کی کرنا؟ مڑ میرا دل ہی نہیں کردا اینوں پھدن کا۔ تے فیر نہ، فیر ہتھ نال کٹ لو، ہتھاں نال چٹنی کٹ لو۔ راضی امی؟ کہندی دل ہی نہیں کردا سوٹا پھڑن نوں۔ ہن روٹیاں تندور دی کھانی اے؟ اور تے تیرے پیو دے تندور لگا کھڑا ہے۔ اک کھانی کہ چار؟ لکھ لعنت۔ لکھ لعنت دی واہ۔ سجی کھپائی کھڑا ہے۔ میاں کہندے، کہندے کہندے، اک میرے کان۔ اچھا، اک تہاڈے کان، اک امی تہاڈے کان ہے، تے اک میرے کان ہے، تن روٹیاں۔ مقدس نے امی ہن چاہ نال روٹی کھا لئی اے۔ آپاں رہ گئے۔ ساڈے کان آپ کھانی۔ چلو۔ اک گٹھی اک۔ بھائی ہوری پریشان ہو گئے کہ میری ویڈیو کیوں بنا رہے ہیں۔ ایہہ کنے دی اے گتھی؟ واہ بھئی واہ، جداں سردائی رگڑی جا رہی ہوندی اے، بدام کسکاس پا کے۔ لو ماں، آہ روٹی تے دھنیا، ٹھیک اے؟ دو گٹھیاں لے آئی آں، بتھیریاں؟ مکدیاں نہیں، اک ہی ہونی تے مکدی نہیں۔ سوٹا ذرا ہی اک، رگڑیندیاں ہی نہیں۔ آہ میں تینوں لانے رگڑے، توں ہے۔ مینوں لانا اے؟ ہاں۔ واہ بھئی واہ، چلو میں رگڑ دیاں۔ اللہ دی قسم ہو۔ نہ، روٹیاں رکھ دے، میں دھنیا روٹیاں رکھ دیاں؟ آ کٹ دے۔ ارے، منگل بازار۔ کی؟ منگل بازار۔ منگل بازار وچ کی ہیگا؟ اوتھے سوٹے دو، اک مرچاں والا، رگڑن والا تے اک کپڑیاں دھون والا۔ ایہہ توں نہ دیاں نا تے میں تیری بے عزتی انج کرنی اے نا، توں سنسیں سہی ملکو ملک وی توں وی۔ اچھا، اینی بے عزتی کرنی اے۔ ہاں۔ لو جی، دو آرڈر مل گیا جی، دو سوٹیاں دا۔ اوہناں سوٹیاں نال تسی مینوں نہ شروع ہو جاؤ کدے۔ نہیں مڑ۔ میں سوٹے تاں نہیں گھر لے کے آؤندا، کدے ماں مینوں نہ شروع ہو جاوے۔ کیوں امی؟ ہاں جی۔ دا نہ لایا کر۔ دا کی؟ ٹھیک اے، صبح منگل بازار لگنا، تہانوں دو سوٹے لیا دیاں گا۔ اور ایڈا سارا تاں سوٹا ہی آ، مرچاں ہی نہیں رگڑیندیاں۔ ہاں جی امی۔ روٹی کھا لا تے۔ واہ بھائی واہ، مرغا تیار کر لیا۔ میری روٹی کتھے؟ روٹی۔ دیر نہ گت دو۔ ماشاءاللہ جی، جس بندے نے روٹی کھانی اے دھنیا تے سبز مرچاں دی چٹنی نال، جی بسم اللہ، آ جاؤ، کیونکہ اسی تاں کھان لگے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ جی، گملے جیہڑے نا دھو کے تے سکا لئے، خشک ہو گئے، تے ہن ایہناں دے وچ نا پھل لاواں گے۔ پھل اسی پہلے لیا کے رکھے سی، گملے جیہڑے ہن لیاندے، پر گولڈن کلر دے جیہڑے گملے نا بڑے خوبصورت لگدے نیں۔ ایہہ نا الگ الگ کلر دے پھل سیگے تے اسی نا مکس کر دتے، ادھے پھل ادھر لگا دتے، ادھے ادھر لگا دتے، اکو جیہے ہن ہو گئے۔ پر نا ایہدے وچ اک رکھیا نا صحیح نہیں رہنا۔ فیر ایداں کراں گے، ایہدے وچ تھوڑا جیہا نا جھگ والا فوم ساڈے کول پیا، اوہ کٹ کے ایہدے چ پا کے نا تے فیر ایداں رکھاں گے، تھوڑا نیچے ہو جائے گا۔ الحمدللہ جی، گملے دے وچ پھل جیہڑے نے لگا دتے آ تے جیہڑی جھگ آ نا، ایہہ لگان دی ضرورت ہی نہیں پئی ہیگی۔ تے ہن ایہناں نوں نا کمرے دے جیہڑی دیوار تے ایتھے لگانا۔ لو جی، بسم اللہ کردے۔ کڈے مضبوطی تے سوہنے لگ رہے۔ تسی کمنٹ کر کے میرے بھین بھائیاں نے دسنا وا کہ جیہڑے پھل تے گملے لگائے ہوئے آ، کمرہ ہن کداں دا لگ رہیا، سوہنا لگ رہیا کہ نہیں لگ رہیا۔